نیچے بھی ویندا واہ شاہ فیصل رحمت اللہ علیہ پاکستان آیا، کراچی ایئرپورٹ اتریا، نوجوانوں گل نوٹ کر لیا جے، سامنے نوجوان لڑکیاں گڑیاں چے دوپٹے کوئی نہیں، گلدستے پکڑے، پلیٹاں پکڑیاں، پھلاں دیاں پتیاں پکڑیاں، استقبال واسطے کھڑیاں نے، اتر دیا نظر پئی دا ہن مستورات کون نے؟ انہاں کیا پاکستانی عورتاں نے۔ واہ شاہ فیصل، اللہ تیری قبر نو جنت دے باغاں چو باغ بنا ہے۔ نگاہاں نی تھلے کر لیاں تے آندا اوئے انہاں دے ماپیاں نے کدی سورہ نور دی تلاوت نہیں کیتی؟ ایتھوں جدو لاجواب ہو گئے نا، کہنے لگے جی اب بابے قائد اعظم محمد علی جناح دی قبر ہے، اے تے پھلاں دی چادر چڑھا دیو۔ تے شاہ فیصل کہنے لگا اور سنو، میرے کول مدینے او قبر ہے کہ جدے نال دی قبر کائنات وچ نہیں، اگر قبراں تے چادراں چاڑنیاں جائز ہوندیاں، رب محمد دی قسم ہے شاہ فیصل آمینہ دے لال دی قبر تے سونے دی چادر چاڑ کے وکھا دیندا۔ لوگوں آ رہے رب دے بندے،